دوستو اصل جوتیاں والی دکان تے آئے کھڑے ہول سیلر دکان ہے جناب تھانوں پہلے بھی کھائے تے وکھانے ویو ذرا چیک کرو عامر بھائی نے فوٹو بنا رہے ہیں تے اسی جناب اتنے کھڑے ہیں ویکھو یہ جناب جوتیاں نے جوتیاں ہر ون بچیاں دیاں چھوٹیاں وڈیاں جوتیاں زنانیاں جوتیاں مردانیاں جوتیاں وڈیاں دی جوتیاں بابیاں دی جوتیاں بچیاں دی جوتیاں وڈیاں جوتیاں چھوٹیاں جوتیاں عامر بھائی دے کام ویکھو اے جناب کتنی جوتیاں لمنیاں بھائی جان 1.5 لاکھ دی اندر لگنی ہے 1.5 لاکھ دی جوتیاں لموے اور دکان اسے لگنی ہے لوگ 5 جوتیاں کھا لمن تے تو نے ساری جوتیاں کھاؤں گے یہ جوتی چیک کرو جناب خوشیاں خوبصورت خوشیاں آلہ اگاں ہی وکھائینے ہیں تمہیں ماحول جی کیویں جناب اگاں چلتے ہیں نا کچھ وکھاونی آج ویور نو کھانا کھانے جناب تمہیں بوٹیاں وکھائینے ہیں کیویں کھویندیاں عامر بھائی آکھا میں کوئی نہیں آکھا جناب سارے عزت کام نے نکے وڈے جڑے رواج جی اگاں چلتے ہیں پھر